سنو تے سونے نبی دا سونا فرمان بھی سنو. نعرہ تکبیر. ہر زبان جو اپنے رب دا نام نکلنا چاہیے ہے. زبان کو تو پالا کہنے لگا بیٹھا نا. سبحان اللہ. انشاءاللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء حق اہل سنت. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا اما يبلغن عندك الكبر احدهما او كلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما. سبحان اللہ. صدق اللہ العظیم. ان اللہ وملائکته یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا سیدی یا سیدنا یا محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وعلا آلہ وبارک وسلم. گو امز کمال توچے غوث ثقلینا محبوب خدا ابن حسن آل حسینہ سر در قدمت جملہ نہادند بگفتند تاللہ لقد آثرک اللہ علینا. ما عاجز و حیران بما دیم بگرداب لا مخلص الا بک باللہ لدینا. ما تشنع چو ماہی ہما در دشت فتح دیم اے ابر کرم اے ابر کرم اے ابر کرم بار تو بشتاب الینا. حمد و صلاۃ تو بعد سامعین و حاضرین بابرکت بزم ایصال ثواب دی پروقار بارونق بزم اللہ کریم اپنی بارگاہ دے اندر اس محفل کو شرف قبولیت عطا فرماوے اور خصوصی دعا اللہ کریم محترم جناب حاجی سجاد حسین صاحب دے اخروی منازل آسان فرماوے بہشت اعلیٰ جہیں عطا فرماوے قبر دیاں تمام منازل آسان فرماوے اور بالخصوص مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے قدمین شریفین وچ جگہ نصیب فرماوے. عزت مآب محترم المقام برادرم میاں عمران صاحب، محترم جناب عزت مآب برادرم میاں فرحان صاحب، جملہ لواحقین و رساکوں اللہ کریم اے صدمہ برداشت کرن دی ہمت عطا فرماوے اور ہمیشہ اپنے بابے واسطے دعا گو رہن دی توفیق عطا فرماوے. سامعین محتشم، گفتگو دے آغاز کنو پہلے میں گزارش کرا جو حدیث رسول نبی سے فرمائے کہ جر ویلے تساں کہیں دے مہمان بنو تے وال میزبان دی تکلیف دا خیال کرے جو کو تکلیف نہ تھی وے. تساں جتنے آئے بیٹھے وے سارے مہمان وے. اگر اگا جگہ بن دیئے تو تساں اگا تشریف جن نہ ہو جو میں دیدہ بیٹھا پچھوں حالی کافی دوست آباب تشریف گدی آنن تے جگہ دی تنگی تھی سی. اس واسطے او اگر گردنہ پھلان کے اگا آمن تا اچھی بات نہیں. اگر اگا جگہ بن دیئے تا سارے آباب پچھو اگا دیکھ کے اپنی جگہ بنا کے اگا تشریف جنہ ہو. سبحان اللہ. ایک دفعہ بیک زبان تھی کہ درود شریف پڑھو چاہ صلاة و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ و اصحابکہ یا سیدی یا حبیب اللہ. قرآن مجید فرقان حمید دی جڑی آیت مبارکہ تلاوت دا شرف اللہ نے بخشے اس دے اندر اللہ رب العزت نے اپنی عبادت تو بعد اما بابے دنال حسن سلوک دا حکم فرمائے. چنانچہ ارشاد ربانی وقضا ربک اللہ تعبدو الا ایہ. اللہ فرمیندے پہلے نمبر دے اتے میری عبادت کرو
میں کو سجدہ کرو، میں وحدہ لا شریک ذات کو خدا منو۔ اس تو بعد فرمایا دوجے نمبر دے ہوتے وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے اماں بابے دے نال حسن سلوک کرو۔ سبحان اللہ۔ یہ آیت دا پہلا حصہ ہے، اگلے حصے دے اندر این تو زیادہ تاکید کی دی گئی ہے۔ رب ذوالجلال نے فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، تو اماں بابے دے وچوں بابا اماں یا دوہیں ضعیفی دی وجہ تو بڑھیپے دی وجہ تو انہاں دی کمر جھک ونجے تے تسا جوان تھی آؤ، وال اللہ قرآن فرمیندے فلا تقل لہما اف، وال اپنے اماں بابے کو اف تک نہیں آکھنا، ولا تنہرہما، نہ ہی اماں بابے نال دھڑکے وچ گال کراہے تے نہ ہی جھڑکیاں ڈیواہے، یعنی دھڑکے نہیں دیونے اماں بابے کو، وقل لہما قولا کریما، مٹھے پیارے تے سونے انداز اماں بابے نال گفتگو کراہے، جو اللہ دی رضا بھی ہی گالے چھے تے رسول اللہ دا دین بھی ایو درس دے دے۔ سبحان اللہ۔ اے آیت دا مفہومی معنی، اے آیت دا مفہومی معنی۔ ہن اس آیت دے مفہومی معنی دے تناظر دے اندر اسا حدیث مبارک دی طرف چلتے ہیں جو اماں بابے کو اللہ نے کیا مقام تے کیا فضیلت عطا فرمائی ہے، لیکن اس تو پہلے قرآن مجید فرقان حمید دے اندر جڑا اے ارشاد فرمایا گئے فلا تقل لہما اف، اپنے اماں بابے کو اف تک نہیں آکھنا، یہ اف دا معنی قرآن مجید دی تفاسیر دے اندر کیا بیان کیتا گیا؟ تفسیر روح المعانی علامہ سید محمود آلوسی بغدادی رحمت اللہ تعالیٰ علیہ حوالے دا ذمہ دار میں آپ اف دا معنی کرے دے ہوئے فرمیدن کہ اف دا معنی کیا تھی دے کھجور کھاو، کھجور دی گٹک دے پچھلے پاسوں نکا جیا سوراخ ہوں دے، اس سوراخ دے ذرے دے برابر بابا بلیندہ بیٹھے یا اماں بلیندی بیٹھی ہے، بلیندی جا دے ہوتے تھوک دا ذرہ باہر نکلے، مقدار کتنی ہے؟ کھجور دی گٹک دے پچھلے پاسوں جڑا سوراخ ہے جس دے اندر سوئی بھی بمشکل داخل ہوندی ہے، فرمایا اتنی مقدار دے اندر اگر تھوک دا ذرہ بابے دی ڈاڑی کو لگ گئے یا اماں دے بوچھن دے ہوتے کسے مقام تے لگا کھڑے تے دھی یا پتر ایو کو جا کے جا بابا ذرا ڈاڑی دے ہاتھ مرائے گلازت لگی کھڑی ہے یا تھوک لگی کھڑی ہے، ذرا میں ہاتھ لوائے، ذرا ہاتھ پھیر کے صاف کرائے۔ اللہ فرمائے دے تائیں اپنے بابے کو شرمسار کیتے تے میں قرآن چاکے کہ اماں بابے کو اف نہیں آکھنا، ہی کو اف آدن چار نمازاں دفع تھی ون میری بارگاہ وچ نمازاں اس وقت قبول ہو سن جدہ تو اپنے اماں بابے دا فرما بردار تے تابعدار بن سے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ یہ اف دا معنی علامہ آلوسی بغدادی نے تفسیر روح المعانی دے اندر نقل فرمائے۔ انہاں بابے سے وقار حکم کیا ہے؟ فرمائے حکم ہے کہ بابا بلیندی جا دے ہوتے اگر تھوک دا ذرہ کتھیں لگا کھڑے تا پوتر آپ اٹھے تے اپنے ہتھا دنال ابے دی اس جگہ کو صاف کرے، اپنے ہتھا دنال بابے کو الواوے نہیں جو بابا شرمسار تھی سی تے اللہ ابے دی اتنی شرمساری بھی برداشت سبحان اللہ اماں بابے دے فرما بردار علا سکدن باقی آواز کے معذرت۔ سبحان اللہ سبحان اللہ۔ آباد جی وقار ہن اف دا بیا معنی احیاء العلوم دے اندر حجت الاسلام سلطان العارفین برہان الواصلین حضرت امام محمد بن احمد الغزالی رحمت اللہ تعالیٰ علیہ لکھ دے ہوئے فرمیدن کہ اف ناخن دی میل کو آدن، کیا مطلب؟ فرمایا او مانا اپنی جات سبحان اللہ ناخن دے تلے جڑی میل جمی کھڑی ہوں دیئے اگر اتنی مقدار دے برابر کتھیں غلاظت یا کوئی تھوک دا ذرہ لگا کھڑے تا اگر کہیں پوتر آکھے کہ بابا کو صاف کرو اے بھی اف دے معنی دے اندر شامل ہے۔ وال اس تو بعد جڑی اللہ اکبر تفسیر کبیر حضرت امام فخر الدین رازی نے جڑا اف دا معنی کیتے ہو ای تو زیادہ آسان ہے۔ آپ فرمیدن اف دا معنی ہے کہ اے بابا سمجھاون دی گال کریں نہ بیٹھے یا اماں اپنے پوتر کو سمجھاون دی گال بیٹھی کریں دی، پوتر نے اگو جواب نہیں دیتا، اگو علایا نہیں، صرف دل دے وچ برا محسوس کیتے سی تے متھے دے وٹ پاتے سی۔ دل دا ارادہ بابا تا نہیں جاندہ لیکن او ذات تا جان دی ہے نا، دل دا ارادہ اماں تا نہیں جان دی لیکن او ذات تا جان دی ہے نا، تے تائیں اماں بابے نال حسن سلوک کرنے او ذات کو راضی کرن واسطے، اس واسطے اس نے جواب نہیں دیتا پلٹ کے، صرف دل وچ برا محسوس کیتے سی متھے دے وٹ پاتے سی۔ اللہ فرمائے ہی کو تا میں آکے اوف تے اوف نہ کرا ہے تائیں
فرمایا اما بابے نال اے سلوک کیوں رکھے؟ اللہ حکم چاہے فرمایا بابا یا اما سمجھاون دی گال کرے خطا پیشانے نال قبول کر کے عمل کرے، جدا عمل کرے سے اللہ بھی راضی تھی پوسی، رسول اللہ دی ذات راضی تھی پوسی۔ اور اگر اوفد معنی بیان کیتے ونجن تو میں فقیر کو 13 اوفد معنی یاد ہیں، اور علماء تا ان تو بھی زیادہ معنی بیان کر سکتے ہیں۔ میں تو اتنا جی ہاں طالب العلم اور علماء دا جتی جوڑ خادم تے نوکر ہاں۔ حدیث مبارک دی طرف چلتے ہیں، وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ پہلے نمبر دے اُتے اللہ فرمائے میری عبادت کرو، دوسرے نمبر دے اُتے اما بابے دے نال حسن سلوک کرو۔ موجم الکبیر، موجم الصغیر، موجم الاوسط، تریہائیں کتابہ دے اندر حدیث مبارک موجود ہے۔ قال النبی صلی اللہ علیہ وسلم ما من مسلم لہو ولدان مسلمان یصبح الیہما محتسبا الا فتح لہ اللہ بابین یعنی من الجنہ، او کما قال علیہ الصلوۃ والسلام۔ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمائے اگر کوئی بندہ صبح دا آغاز اس انداز کرے، یعنی صبح کو اٹھی کے سب تو پہلے اللہ دے حضور سجدہ ریز تھے، عبادت کیتی سی، صبح دی نماز ادا کیتی سی، نماز ادا کرن دو بعد گھر وچ آئے تے محبت بری نگاہ اما دے چہرے تے پاتی سی یا محبت بری نگاہ ابے دے چہرے تے پاتی سی۔ نبی سے فرمائے جائے صبح دی نماز دو بعد بابے دے چہرے کو محبت بری نگاہ نال ڈٹھا، اللہ اپنی رحمت دا بوا اس بندے واسطے کھول دے دے۔ اور جڑے ویلے نظر چاہ کے اما دے چہرے تے پیسی، اللہ اپنی رحمت دا بیا دروازہ کھول دے سی۔ کیا خیال ہے جندے واسطے رب جنت تے دروازے کھلواوے، کیا اجڑی وہ بندے کو جنت نہ ونڈے سی؟ بیٹھے کہیں نہیں میں لگ دے تو سر اما بابے دے فرما بردار اللہ سکتے۔ اس واسطے اباب جی وقا جائیں محبت بری نگاہ اما دے چہرے تے پاتی یا محبت بری نگاہ بابے دے چہرے تے پاتی، حدیث رسول آدھی ہے کہ اللہ اپنی رحمت دا بوا او بندے واسطے کھول دے دے، اور وال پورا نہیں اس بندے دوتے اپنی اللہ رحمت دا نزول فرمائی رہا دے۔ اتنا سوال پیدا تھی نے یا رسول اللہ جے دے گھر دے وچ اما زندہ ہوئے وہ اما دے چہرے دا دیدار کرے اندے واسطے تا رحمت دا بوا کھول ونجے، جے دے گھر دے اندر بابا جیندہ ہوئے وہ اپنے ابے دے چہرے دا دیدار کرے اندے واسطے بھی رحمت دا بوا کھول ونجے۔ سیدی یا رسول اللہ جے اما بابا فوت تھی ونجن ہزارہ من مٹی دے تلے ہوئے، کیا اندے واسطے بھی رحمت دے بوئے کھل سن یا رحمت دے بوئے بند رہے سن؟ حدیث رسول حوالے دا ذمہ دار تادم زیست میں نبی سے فرمائے قال النبی صلی اللہ علیہ وسلم من زار قبر ابویہ او احدہما فی کل جمعۃ غفر لہ وکتب برا۔ فرمایا جیڑا میرا امتی ہر جمعے علی دیوار اما بابے دے قبراں دی زیارت چ کرے انہاں واسطے دعا چ منگے اللہ پورے ہفتے دے گناہ بھی معاف کر دے دے، اما بابے دے قبراں دی زیارت دا صدقہ اللہ رحمت دا حقدار بھی بنا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ اس واسطے اما بابا زندہ ہیں تو انہاں دے چہرے دا دیدار باعث رحمت باعث نزول رحمت پیا بن دے، اور اما بابا فوت تھی کہ ہن رولا یہ ہے کہ تک معاشرے دے اندر جب اے بگاڑ پیدا ہو سی کہ جدا اے معاشرے کو سبق دیتا ویسے کہ قبرہ تے ونجن جائز کوئی نہیں، قبرہ تے اتاکن ون کے دعا منگن جائز کہیں نہیں، بالکل بزرگ آدھے رانے نہ کر سیرے چے رینڈ پہ ونجن نہ تے اندہ حال لے ہے رینڈ کٹو اندہ حال اے نہیں جو سیر لہا کتو، جڑی گال غلط ہوں دی وہ غلط ہوں دی۔ مزارات تے اتے قبرہ دے اتے اس انداز چے ونجنا کہ ڈھول ڈھمکا بندہ چاہ کے ونجے وہ تو جمعر تاڑی مارے اتاکن ون کے اپنی موت کو یاد نہ کرے، اور مرن جڑے قبریں ستے پر انہاں واسطے دعا نہ منگے، تے قرآن دی تلاوت نہ کرے، تے بات سیر و سیاحت واسطے ونجے، تے اتاکن ون کے غیر شرعی کام کرے تو بالکل حرام ہے۔ لیکن اگر کوئی بندہ قبرستان ون کے رب دے قرآن دی تلاوت کرے مردے واسطے دعا چمنگے، یہ صرف جائز نہیں بلکہ رسول اللہ دی سنت بھی ہے، مصطفیٰ دے سارے صحابہ دی سنت بھی ہے۔ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، نعرہ نبی اللہ علی۔ اس واسطے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں چل دے بھئی حدیث مبارک دی طرف وجیز الصراط علامہ فیض عالم ہزاروی حوالے دا ذمہ دار میں مصطفیٰ کریم رؤوف الرحیم علیہ السلام دی بارگاہ بے کس پناہ وچ ایک صحابی حاضر خدمت ہوئے، آقا میں منت منی ہمیں میرا کام تھی ونجے میں جنت دی چوکھٹ کو چمسا،
آقا ہوئے بلاگ وڈی مار کھڑا آقا ہوئے ٹاپ وڈا مار کھڑا تے تسا آپ فرمائے جنت سات اسمانہ دے پارے کام تا میڈا تھی گئی لیکن میں جنت دی چوکھٹ کو بوسا کی میں دیوا اعلیٰ حضرت فرمائے واہ حجا جود و کرم ہے شہ بطہ تیرا نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا دے سکتے ہیں کیا کچھ کہ وہ کچھ دے نہیں سکتے یہ باس نہ کر ہوش میں آ اور بھی کچھ مانگ اب تنگی داما پہ نہ جا اور بھی کچھ مانگ ہے آج وہ مائل باتا اور بھی کچھ مانگ سبحان اللہ مصطفیٰ کریم دے دربار گور بار دے اندر تا نہ کئی مسئلے دا حل نہ ہوئے تا تھی نہیں سکتا نہ تا دربار مصطفیٰ وچ ہے ہی کوئی نہ آباب زیوکار جدہ صحابی پوچھے آقا میں منت منی ہے جنت دی چوکھٹ کو چمڑ دی کام ٹھیک ہے منت کیوے لہاما ہونی ہکی حدیث کنے کتنے مسئلے حل پہ تھی نے ذرا توجہ کرو پہلے حدیث سنو وال اس تو بعد استدلال پیش کرے نا نبی سے فرمائے کیا منت منی آبی آقا جنت دی چوکھٹ کو چمڑ دی مصطفیٰ کریم اللہ اکبر نبی سے فرمائے گھبرانا کیوں ہے گھر چلا ون اماں دے قدم چمچا بابے دا متھا چمچا سبحان اللہ سبحان اللہ سمجھ آئیے کوئی گا حدیث رسول حوالے دی ذمہ داری میڈی فرمایا اماں دے قدمے کو بوسا دے بابے دا متھا چمچا ایویں سمجھے رب دی جنت دی چوکھٹ کو بوسا دیتی کھڑے صحابی رسول عرض کیتے آقا یا رسول اللہ میں چھوٹا جی آمی میری اماں بابا فوت تھی گن مصطفیٰ اور مزے دی بات ہے جنہ صحابی آکے آقا میں منت منیے جنت دی چوکھٹ کو چمڑ دی منت کیویں لہاوا نبی صحیح نہیں فرمائے اڑتے لگا میں محمد دیا تلیاں کو چمچا میں نے تلیاں کو چم سے تہی میں سمجھے جنت دی چوکھٹ کو چمی کھڑے جنت نے جنت کی کلیوں میں دیکھا مزہ جو محمد کی تلیوں میں دیکھا جنت دی کیا مجال مصطفیٰ کریم دے تلیاں دا مقابلہ کرے نبی سے اپنے ہاتھ نہیں چمائے وجہ چاہے سبحان اللہ نبی سے اپنے ہاتھ نہیں چمائے وجہ چاہے امت واسطے مسئلہ آسان کرنا ہا سمجھاونا ہا صحابی آدھے جنت دی چوکھٹ کو چمڑے نبی سے فرماوے نا میرا ہاتھ چم ایویں سمجھ جنت دی چوکھٹ کو چمدا پہ آج مسئلہ ای حل ہوئے ہا بھئی او منت اتھائی کھڑ گئی ہے چاہے جنت دی چوکھٹ کو چمڑے نبی دے ہاتھ چمے ہون چونکہ نبی سارے درمیان موجود کہہ نہیں جنت دی چوکھٹ کو کیویں چمسو اپنے ہاتھ چما میں نہ تا مسئلہ کھڑ ونجے ہا اڑ ونجے ہا نبی سے فرمایا قیامت تک واسطے میں کہے امتی دا دل ہوئے جنت دی چوکھٹ کو بوسا دے وردا وہ اماں بابے دے قدمے کو چمے چاہ ایویں سمجھے جنت دی چوکھٹ کو بوسا دے سبحان اللہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ تحقیق نعرہ حیدری یا علی علماء حق اہل سنت زندہ باد سبحان اللہ صحابی رسول اللہ کہتے آقا میں چھوٹا جی ہمیں میرے اماں بابا فوت تھی گئے نبی سے یہ نہیں فرمایا دوجی دفعہ چلو اماں بابا زندہ ہوئے نا انہاں دے چہرے دا دیدار کرے اور انہاں دے قدمے کو بوسا دے میں آتا تیری منت لے بجیا اور اماں بابا چونکہ فوت تھی گئے اور لگا میں محمد دیا تلیاں کو اور چمچا نبی سے دوجی دفعہ بھی اپنے تلیاں دا حکم نہیں فرمایا سبحان اللہ فرمایا حوالے دا ذمہ دار میں واپس لگا میں اماں دی قبر دی پواندی چمچا اپنے دی قبر دی سران دی چمچا سبحان اللہ سمجھے جنت دی چوکھٹ کو سبحان اللہ صحابی رسول والعرض کی تھی آقا میں چھوٹا جی میں میرے اماں بابا فوت تھی گئے میں کو تا اماں بابے دے قبر دا نشان ہی پتہ کہہ نہیں نبی سے والی نہیں فرمایا لگا میں محمد دیا تلیاں چمچا حدیث شریف دی الفاظ نبی سے دو انگلی کھڑے کیتے نے خط خطین نبی سے دو لی کے چکن فرمائے نے اٹھی تصور کرے تیری اماں دی قبر ہے یہ تیرے بابے دی قبر ہے ان دی سرا دی چمچا ان دی پوا دی چمچا ایویں سمجھے جنت دی چوکھٹ کو چم کے اپنی منت لہائی کھڑا سبحان اللہ بابے دی مکاری ایک حدیث کنے کتنے مسئلے حل ہوئے جیڑے بندے اے آدر کے منت منن جائز کہنی اے تا غیر شرعی کام ہے ہندوؤں دا کام ہے اے تا رسمی کام ہے تا انہاں دے بارگاہ وچ اے پیار علی ادب علی گزارش ہے کہ اگر منت مننا حرام ہودا
حضور اپنے صحابی کو آخر جڑا کم ہے حرام تے کیتا چوئے جڑے کم دا کنسپٹ کے دی شریعت وچ کائے او منت منی چوئے تو پتہ چلا ہر او منت جڑی شریعت دے خلاف ہوے او حرام ہے یعنی اگر کئی بندے منت منی اللہ میں کو پوتر دے میں جمعے مرے سا میں کو پوتر دے میں شباز کلندر بس بھر کے ویسا اے منت تو جائز نہیں لیکن اگر کہیں بندے اے منت منی اللہ کام تھی ونجے میڈا میں دو نفلی پڑھ سبحان اللہ تھی ونجے میڈا میں سپارہ قرآن دا پڑھ کام تھی ونجے میڈا میں روزہ رکھسا سبحان اللہ منت مننا یا سیدہ زہرا پاک منت نہ منی ہے اللہ میرے پترے کو بخار لہ ونجے میں زہرا روزہ رکھسا سبحان اللہ علی آکے ول میں بھی روزہ رکھسا حسن تے حسین پاک آکے جدا اماں تے بابا رکھے نہ سا تو نہ رکھو ول ساڈی منت تے اسا بھی روزہ رکھسا سبحان اللہ اے جی منت جڑی شریعت دے دائرے دے مطابق ہوئے شریعت دی حد دے اندر ہوئے ایسی منت مننا باعث برکت بھی ہے اور صحابہ والے بیت تے رسول اللہ دی سنت بھی ہے سبحان اللہ اپنی بارگاہ میں قبول فرماوے آمین دعائے محترم جناب حاجی سجاد حسین صاحب دی اللہ درجات بلند فرماوے آمین بجاہ نبی الامین آخر دعوانا الحمدللہ رب العالمین